نوجوانوں پادری میں سرن کہنے لگا میں سوال سے باہر آیا ہوں، کہنے لگا میں انجیل دے پڑھیا ایتھے ایک نبی گزرے گا، آخری نبی نے سے درخت دے نیچے آرام کرنا ہے، کہنے لگا او دن گیا تھی اج دا آیا ہوں، اس درخت دے سامنے بہ کے بیخدا رہا ہوں، اج تک کسی درخت دے نہ ٹیک نہیں لگائی، کیونکہ دن اللہ آخری نبی ٹیک لگاوے گا، جب محمد نے ٹیک لگائی میں سمجھ گیا آخری نبی ہے، کہنے لگا میں سرائے اللہ دا آخری نبی ہے، کہنے لگا لوگی سمجھ دینے میں 400 سال تو عبادت پیا کرنا، کہنے لگا جے سچی پوچھیں عبادت تے بہانا سی، میں تے محمد راہ وچ کلی پا کے بیٹھا رہا۔ میری ملت دے نوجوانوں، کونین دے والی دی کتنی پاکیزہ زبانی ہے کہ مکہ المکرمات عرب دے اندر حضور محمد کہہ کے یا احمد کہہ کے نہیں پکاریا جاندہ، صادق تے امین کہہ کے پکاریا جاندہ ہے۔ نبی کریم علیہ السلام نو امین کیوں کہتے ہیں؟ انج تے امانت دار ہے۔ اور کدے قرآن پڑھ کے ویکھ، اللہ نے قرآن جو فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، فرمایا مینوں قسم اس امین شہر دی، اتھے ایک رب دا امین وسدا ہے، تے رب نو اس امین دی امانت داری نال اینا پیار آیا کہ رب نے پورے شہر دا نام ہی امین رکھ دیتا ہے۔ فرمایا وہذا البلد الامین، مینوں اس امین شہر دی قسم، کیونکہ اتھے رب دا امین وسدا ہے۔ اس صادق ایسا ہے کہ جڑا نال لگ جائے نا کوئی صدیق بن جاتا ہے، کوئی صدیقہ بن جاتی ہے۔ ایسا میرا نبی صادق ہے۔ یہ تے ہو گئی کملی والے دے کردار دی گل۔ آؤ ذرا مکے دے اندر ایک ہور عورت دا بھی ذکر کریے۔ عرب دا معاشرہ کے جتھے نہ ماں دی عزت، نہ باپ دی عزت، نہ بی بی دی، نہ بہن دی، نہ بی بی دی، کسے رشتے دی عورت دے تعلق دے نال کوئی عزت نہیں۔ ماں او دا کردار اے کہ باپ دے مرن تو بعد نوجوان بیٹا جڑا پہلا بیٹا بڑا بیٹا ہوئے او اپنی ماں نال شادی کر دے، ماں دی قدر کوئی نہیں کرتا، بیوی نو تے پاؤں دی جُتی سمجھ دے، بیٹیاں تے بہناں نو تے زندہ ہی درگور کر دے۔ میرے سور والے ڈرتا کوئی مزہ نہیں، نہ کوئی آواز، نہ کوئی ردم۔ نبی کریم علیہ السلام دے اس دور مقدس دے اندر، دور جہلیت حضور دے اعلان نبوت تو پہلے عرب دے اندر ایک میلہ لگدا سی جنہوں اوکاز دا میلہ کیا جاتا سی۔ اتھے ہزاراں دے اجتماع چ سٹیج لگا کے ایک شاعر اٹھ کے اپنی بیوی دی شان وچ نظم پڑھدا ہے، کہتا میری بیوی دی زلفاں اس طرح دیاں، میری بیوی دی اکھ اس طرح دی، میری بیوی دے ہونٹ اس طرح دے نے۔ غیرت مند انسان اپنے گھر دی عورت دا نام بھی لوگاں دے سامنے نہیں لیندا، مگر او اپنی بیوی دی شان وچ نظماں پڑھدے نے تو لوگ واہ واہ کردے نے، یعنی کہ عورت دی کسے لحاظ نہ کوئی قدر نہیں۔ پر اس قدر گندے معاشرے چ ایک عورت ہے جنوں عرب دے لوگ اس عورت نو ملیکۃ العرب کہتے ہیں، عرب دی ملکہ، تے دوسرا دا لقب طاہرہ، پاک عورت، جنہوں اپنی اماں دے ذکر دے سکون پہ ملتے نا، میں اماں خدیجہ دا ذکر چھڑ لگا، او بولو سبحان اللہ، میں مومنہ دی ماں دا ذکر کرن لگا، او حضور دی پاکیزہ شادی دا ذکر کرن لگا۔ اللہ کرے اس شادی دا صدقہ اللہ انہ دی شادی جو برکتاں سکھ خوشیاں سکون دیاں دولتاں میسر کرے۔ اس دور دے اندر عورت رو کیا جاندہ ہے طاہرہ، پاک عورت، دولت اتنی کہ سارے عرب دے امیران دی دولت ایک پلڑے چتے، اما خدیجہ دی کلی دولت ایک پلڑے چ رکھی گئے، تے آپ دی دولت سب تو زیادہ سی۔ 2 مرتبہ شادی ہوئی تو دونوں مرتبہ بیوہ ہو گئی۔ فرماتی ہے میرا خیال ایسی ہون میں شادی نہیں کرنی، اللہ نے جڑی اولاد دیتی ہے انہوں پالا گی تے کاروباری تے نفسی کاروبار کرن گی۔ وقت گزرتا جا رہا، مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے، اس ککھاں دی کلی چ ایک نوجوان ہے جدا نام ہے ورقہ بن نوفل، اما خدیجہ دے چاچے دا بیٹا ہے، آسمانی کتاباں دا عالم بھی ہے، حافظ بھی ہے، انجیل بھی پڑھ دے، تورات بھی پڑھ دے، زبور بھی پڑھ دے۔ مکے دے باہر انہیں ڈیرا لگا لیا کہ مکی بت پرست نے تے میں انہاں دی بتاں دی پوجا نہیں کرنی ہے، وحدہ لا شریک نو منن والا۔ انہیں جا کے مکے دے باہر ایک ککھاں دی کلی تے ایک پہاڑ دی غار وچ پناہ لئی، اوتھے اللہ اللہ کرنا شروع کر دیتی۔ اما خدیجہ نے کدے کدے اودے کول جانا، انہیں اٹھ کے کھلو جانا کہ ملیکۃ العرب آئی ہے، عرب دی ملکہ آئی، میری باجی آئی، اٹھ کے کھلو جانا۔ اما خدیجہ کہنا میرا دل
نوفل میں اللہ دا کو کلام تے سنا انہیں کدے زبور کدے تورات کدے انجیل دی تلاوت سنانی تے آپ نے سکون ملنا ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کو بیٹھیاں او تلاوت انجیل پیا کردا تے کہنے لگا باجی خدیجہ جے اجازت دے تے اج تینوں ایک راز دی گل سناواں اما خدیجہ فرما دی سنا ورقہ بن نوفل اشارہ کر کے کہنے لگا او جڑا دو پہاڑاں دے درمیان او مکہ شہر ہے نا ان آسمانی کتاباں چ لکھیا کہ اس مکے دے اندر ایک اللہ دا نبی ہون والا ہے یہ دی توجہ اونچا بولے سبحان اللہ کہنے لگا او جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر ہے ان کتاباں چ لکھیا تے ایک نبی آوے گا اما خدیجہ الکبریٰ بڑی حیرت نہ ویکھ کے فرما لگی ورقہ اتے چور نے اتے ڈاکو نے سود کا کاروبار کرنے والے شراباں پین والے اس گندے ماحول دے اندر کوئی نبی بھی آوے گا ورقہ کہنے لگا کہ ہاں کتابہ چ زبور انجیل تے تورات چ لکھیا تے ایک نبی آوے گا اما خدیجہ واپس آ گئی ہن پڑھا قرآن کیوں نہ کتابہ چ لکھیا سی نبی آوے گا سنی ماں دا پتر بولے سبحان اللہ تقریر ہون شروع ہون لگی ہے جب میں تانوں گراؤنڈ بنا کے دے رہا سا تعارف کروا لیا کہ میں کسی شخصیت کا ذکر کرنے لگا اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل نرجا فرمایا ایوئی نبی آیا جدہ دیکر تو رات بھی پڑھیا انجیل بھی پڑھیا نوجوان عمر خدیجہ دل کو برابر کا بھی نوفل کھلوئی اٹھیا آگے رات آرام کر دیا نے ادھی رات تک فرما دیا میں سوچ دی رہی کون نبی ہے مکے جو کیڑا تاجر ہے جڑا نبی بنے گا کیڑا چودھری ہے جڑا نبی بنے گا فرما دیا ادھی رات ڈل گئی اما خدیجہ فرما دیا میری آنکھ لگی گئی فرما دیا میری آنکھ لگی میرے خواب دے اندر میں عجیب منظر دیکھے آؤ آنکھ مانتا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا اما خدیجہ فرما دیا سورج میری گودی دے اندر آیا او بھی روشنی مشرق بھی جا رہی مغرب بھی جا رہی اما خدیجہ فرما دیا میری آنکھ کھل گئی ساری رات فرما دیا میں نیند خماری جو گزاری صبح اٹھ کے ورقہ بن نوفل بھی کھلی جو آ گئی ورقہ بن نوفل نے اٹھ کے آکیا باجی خدیجہ کل بھی آیا ہوں اج بھی آ گئی فرمان لگیاں بے ورقہ اج میں بڑا عجیب خواب دیکھیا ہے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا لواں مشرق بھی جا رہی ہوں مغرب بھی جا رہی ہوں ورقہ بن نوفل نے پرانا جو صندوق کھولیا اودے چ پرانی جی کتاب نکالی کدے کتاب دے ورکے ویکھدا ہے کدے اما خدیجہ دا چہرہ ویکھدا ہے کہن لگا باجی خدیجہ یاد کرنا تینوں دسدا رہیا اس مکے سے اللہ دا نبی آوے گا فرمان لگیاں مینوں یاد ہے کہن لگا تیرے خواب دی تعبیر ہے ایک دن بیڑا تیرا آوے گا گودی تیری ہی ہوے گی بیچو نبی ہوے گا تیرے گھر چ نبوت دیاں شواواں اٹھ گیاں لواں مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان کہ لگو نبی تیرے گھر ہی ہونا تیرے گھر آوے گا اما خدیجہ الکبریٰ بڑی حیرت نہ فرما لگیاں تے ورقہ میں اندر سورج ویکھیا ہے کہنے لگا کہ وہ بھی سورج ہی ہے ہن پڑھا قرآن کے سورج ہے تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی ہاتھ چکو مینوں پتہ لگے میں جوندے جاگدے چ بیٹھا کوئی اور محفل ہوندی تے میں محفل والے نوں پوچھنا سی کہ بیلیاں لی کوئی لنگر بھی ہے کہ نہیں تے یہ تے شادی دا موقع تے تے لنگر ہے ہی ہے سنیاں دا عرس ہوے میلاد ہوے 11ویں ہوے شادی ہوے ختم ہوے لنگر تے ہے پھر اسی بڑے خوش بخت اسی میلاد حضور دا منانے ہاں سانو لنگر بھی حضور دا ملدا ہے تے سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے جدی امی نے دس کے بھیجیا کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا یا ایھا النبی انا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا
سراجم منیرا، ایک سراج او بھی سراج او جڑا آسمان تے چمکدا انہوں بھی سراج، پر قرآن نے انہوں سراجم وہاج آ کے ہے تے منیر پتہ کنوں کیا ہے؟ پڑھا قرآن اللہ نے ارشاد فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا۔ قرآن نے رب نے چاند نو منیر کیا ہے، سورج نو وہاج کیا ہے۔ اللہ کریم انہوں نے تندرستی دے فضل کرے۔ سراجم وہاجا سورج نو کیا ہے تے قمر منیرا چند نو کیا ہے۔ جدو آئی نا کملی والے دیواری نام سورج والا لے لیا تے صفت چند والی لے لیا، نہ سراجم وہاج آکھیا تے نہ قمر منیرا آکھیا، فرمایا سراجم منیرا، یعنی نام سورج والا تے صفت چند والی۔ یا اللہ انج کیوں؟ فرمایا سورج دن نو چمکدا ہے، چند رات نو چمکدا ہے۔ یہ سورج ہے پر او وے جڑا دن بھی چمکدا ہے تے رات بھی چمکدا ہے۔ کہ سراجم منیرا ہے نا، تائیوں تے صحابہ فرماتے سن کہ ان الشمس تجری فی وجہہ، اج لگدا سی جویں سورج محمد دے متھے وچ چمکدا ہے۔ اجازت ہوے تے دا ترجمہ میاں محمد بخش کول کرواواں؟ او یار اچھا بولو سبحان اللہ، جے میں شروع ہویا پیڑا بڑا لمبا، اچھا بولو سبحان اللہ۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے، دل والا تکے تے اکھیں بانی میں سورج وانگ نورانی متھا، او بھی سورج ہے او بھی سورج ہے، پر فرق پتہ کی ہے؟ رات 10:30 ہو گئے تے اتنے بندے بیٹھے ہیں، آؤ نہ رل کے ذرا آسمان دے سورج نو آواز ماریے کہ سانو سورج تیری لوڑ پہ گئی تے 2 گھڑیاں آویں تے صحیح آوے گا نہیں نا؟ انہیں کہنا میں اپنے ٹائم نال صبح آواں گا، یہ تو مطلب ہے سورج نو لکھ بار بلائیے نہیں آوندا، پر کملی والا وہ سورج جدو بلائیے ادو ہی آ جاتا ہے۔ وہ غلام وہ قبر چ آواز ماری اتنے بھی آ جاتا ہے۔ سورج ہے نا دنیا دا، یہ زمین دے اتنے روشنی کرتا ہے۔ میں پچھلے سال جاپان گیا نا تو اتو رات حضرت میں رات ٹوکیو شہر سے میں رات کو 2:30 بجے گزریا، میرے بیلی کہنے لگے آسی صاحب اے عمارت چھت تے جا کے دیکھنی ہے تے آؤ ذرا گڈی چوں باہر۔ میں پوچھا جی عمارت کیڑی؟ بڑے لوگ تھے رات 2:30 بجے جا رہے، میں کہا جی کی کرن جا رہے؟ انہوں نے آکھا جی سورج جدو دنیا تے چمکدا ہے نا، سورج دی پہلی کرن جڑی زمین تے آندی وہ اس بلڈنگ تے پیندی، انہوں سن رائز یا سن شائن غالباً اس بلڈنگ دا نام سی وہ کہندے نے۔ انہاں آکھیا کہ آسی صاحب سورج دی پہلی کرن زمین تے جڑی دنیا تے پیندی ہے اس بلڈنگ تے پیندی ہے، لوگ پوری دنیا تو سفر کر کے اس بلڈنگ نو ویکھن آندے نے، او صبح دی کرن پہلی ویکھن آندے تے آؤ چلیے۔ وقت نہیں سی، میں کہا پھر کدے آواں گے تے چلاں گے۔ انج میں حضرت کھڑکی جو باہر دیکھا نا تو بلڈنگ بہت اونچی تے بلند، مینوں خیال آیا کہ آ جڑا دنیا دا سورج جدوں چمکدا ہے تے او دی جڑی پہلی کرن زمین تے آندی ہے او اونچی بلڈنگ نو پہلے روشن کر دی ہے تے نیویاں نو بعد روشن کر دی ہے۔ جو جو سورج اوپر آندا ہے او پھر پہلے اونچیاں نو پھر نیویاں نو روشن کردا ہے۔ اے دا مطلب ہے آسمان دا سورج پہلے اونچیاں نو روشن کردا ہے پھر نیویاں نو روشن کردا ہے، پر او جڑا مدینے دا سورج ہے نا او بلال ورگے نیویاں نو چک کے پہلے کعبے دی چھتاں تے چڑھا کے اونچا کردا ہے، پہلے اونچیاں نو روشن کردا ہے، نیویاں نو روشن کردا ہے، نیویاں نو کعبے دی چھتاں تے چڑھا کے اونچا کر دیندا ہے۔ تو گرامی قدر حضرات او بھی سراج اے بھی سراج ہے۔ اما
اج خدیجہ فرما دی کہ میں خواب وچ ویکھیا سورج میری گودی چ آ گیا. ورکھا نے آکھیا او نبی تیرے گھر آوے گا. ہن اما خدیجہ گھر آئیاں نا تے دن بھی سوچنا تے رات بھی سوچنا او سورج کیڑا ہے؟ مکھے چ کون ہے جڑا او سورج ہے، او نبوت والا سورج ہے. چند دن گزرے تھے اما خدیجہ دے بھائی دی شادی نبی کریم دی پھپھو حضرت صفیہ نال ہو گئی. ہن پھپھو نبی دی بھابی خدیجہ دی حضرت صفیہ تے حضرت خدیجہ نے جدو کٹھیاں بیٹھنا نا او حضرت صفیہ میرے نبی دی پھپھو کہ جدو نبی پاک ماں دی گودی چائے تے کمرے چ جڑی پہلی عورت آئی سی نا او حضرت صفیہ آئی سی. یعنی کہ بچپن تو میرے نبی نو پالیا بھی تے پیار بھی کیتا ہے تے بھتیجا پر پھپھو نے پتر وانگو پالیا. پھپھو دا پیار بڑا سی نبی کریم نے جدو خدیجہ تے صفیہ نے کٹھیاں بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردا من احب شیئا اکثر ذکرہ. جدو کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے اما خدیجہ نو پتہ کی کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے تے نام ہے دا محمد تے کوئی او سونا کوئی او جنہوں لگدا بولے کوئی او پھر بولے کوئی او سونا ہے. ایسے لئے سینکڑوں لوگ بیٹھے ہو توجہ کر کے ویکھ لو. ایک دی شکل دوسرے نال نہیں ملدی، دوسرے دی تیسرے نال نہیں ملدی، تیسرے دی چوتھے نال، چوتھے دی پنجویں نال شکل نہیں ملدی. اتنے افراد بیٹھے ہیں سارے دا نک بھی ایک ہی جگہ لگا ہے، اکھیاں بھی ایک جگہ نے، ہونٹ بھی ایک جگہ، رخسار ٹھوڑی اے پیشانی سارے اعضاء بھی ایک جگہ نے تے جگہ بھی بس اتنی ایک گرہ ہی ہے. لکھاں تے ارباں تے خرباں رب نے بنا چھڑے، ارباں موجود نے خرباں جے آنے نے. پر ایسا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. ایسا مصور انیاں تصویراں بنائی جاندا ہے تے جگہ بھی اینی وچ بنائی جاندا ہے. عذاب بھی جگہ چینج نہیں کردا پر ایسا مصور ہے نا ایک دی شکل دوجے نال، دوجے دی چیز نال، تیجے دی چوتھے نال نہیں ملن دیندا. اور مینوں سچی دسیو ماں کے شریف والےو جڑا رب لوکاں نوں ایک دوجے ورگا نہیں بناوندا انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوے گا. یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوے گا انہیں. او خورے انج دا بنا دیتا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا. تو گرامی قدر حضرات حضرت صفیہ نے آکھنا کوئی ہو سونا ہے تے کوئی ہو سونا ہے. ان میں دیتے بحث کرا میں نو وقت درکار پر آؤ گا لگے ڈوریے. گرامی قدر حضرات اما خدیجہ تنا سالانہ قافلہ تجارت ملک شام بل جا رہے. حضرت صفیہ نے دیکھا کہ خدیجہ پریشان قریب آ کے کیا لگیاں کیوں پریشان ہو؟ کہہ لگیا قافلہ ملک شام چلے ہیں تو اتنی میری مال دے دولت ہے پر میرا کوئی خامد نہیں، پتر جوان کوئی نہیں. کاش کوئی میرا بھی ہوندا تے میرا سامان بیچ کے ہوندا. لوگاں نوں پیسے دے کے بیچنیاں، لوگ ادھا مینوں دیندے نے ادھا کھا جاندے نے. ایتھے نہ کوئی دیانتدار ہے تے نہ کوئی امانتدار ہے. تے حضرت صفیہ بول کے فرما لگیا خدیجہ جے اجازت دے میں تے ایک امانتدار نوں بلاواں. اما خدیجہ کہہ لگی ہے اس گندے معاشرے چ امانتدار کتھے؟ تے صفیہ بول کے کہہ لگی او ایڈا امانتدار ہے کہ سارے بے ایمان بھی انہوں امین کہہ کے پکار دین گے. وہ ایسا امانتدار ہے. حضرت خدیجہ نے پوچھا کون ہے؟ تے صفیہ فرما لگی ہے یاد کر خدیجہ میں تینوں کہنی ہے نا میرا ایک بھتیجا محمد ہے. انہوں سارے مکے والے امین کہہ کے پکار دینے. اجازت دے تے انہوں بلاواں تیرا کاروبار سنبھالے. آکھیا بلاؤ. ان نوجوانوں اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ. اما خدیجہ نے نفیسہ نو بھی بلا لیا، حضرت صفیہ نو بھی بلا لیا. صفیہ نے نبی پاک نو پیغام بھیجا ذرا خدیجہ دے محل تے آؤ. ادھر درمیان کے ایک باریک جہا کپڑا تے پردہ ہے اور سامنے دروازہ جتھوں گزر کے میرے نبی نے ہونا ہے. ادھر خدیجہ صفیہ تے حضرت نفیسہ بیٹھیاں نے. قبلی والے خرامہ ٹوڑے ٹوڑے مکے دی گلی وچوں آئے نا جدو پردے دے سامنے آگے انج کر کے دروازہ کھولیا نا تے اما خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے پئی تے دل آ گیا. دل آ گیا کہ اوہی سورج جڑا میں خواب وچ ویکھیا سی. ہن میں کیڑا رنگ دیواں؟ اما خدیجہ فرما دیا جدو کملی والے دا رخ انور ویکھیا آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں.
ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سناؤ کہ سخن مولا بھونک دیا تن یہ دیو گے ہندی سے زیادہ دیو دے دا پنجابی سے ترجمہ میاں محمد بخش کھل کروا کے دیو تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے اے ہاتھ نہ چکے ہو مت کدھر کوئی شہید نہ ہو جاوے آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کندل مہید چلے ان کیڑا اکھ نلے اکھیں ملا محمد دل لٹ کھڑیا اکھ نلے اکھیں ملا محمد دل لٹ کھڑیا دل میں کملی والے خرامہ ٹوڑے ٹوڑے آکے نہ تے پردے دے اس پاسے بہ گئے نبی کریم نے فرمایا پھوپھو جی میں نے کیوں بلایا اماں خدیجہ فرما لگی ہیں جی میں بلایا کیا کیوں بلایا تے حضرت اماں خدیجہ کہہ لگی ہیں جی میرا کاروبار تے تجارت دا کاروبار دا قافلہ جا رہے ہیں ملک شام میں چاہنی ہوں تسی میرا سامان بیچ کے آؤ نبی کریم نے فرمایا خدیجہ میں تیرا سامان بڑی دیانتداری تے امانتداری نال بیچ کے آواں گا اماں خدیجہ دے لباں چ ایک جملہ نکل گیا کہن لگیاں کہ تنخواہ کتنی لو گے ہائے ہائے ادھر اماں خدیجہ دے لباں چ نکلیا جملہ تے میرے نبی دی ہاشمی رگ پھڑک گئی سرکار اٹھ کے نہ تے ناراض ہو کے ٹر پے تے میرے نبی نے فرمایا خدیجہ اسی کو تینوں تنخواہ لین والے لگنے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے اسی کو تینوں تنخواہ لین والے لگنے کیونکہ کون ہے والی دا سارا خاندان تجارت دا کاروبار کرنے والا عظیم تاجر سن میرے نبی دے داد کے حضور دے پردادے دادے باپ سب چاچے سارے تاجر یہ تے نبی کریم پھوپھو دے کہن دے آگے جدو میرے آقا ٹورے نہ تے ماں خدیجہ دا دل دھڑک گیا تے پوچھو آواز دے کے فرما دیا محمد تسی کے میرا دیو میرے نبی نے مڑ کے فرمایا خدیجہ میں تیرا سامان تے بیچ کے آواں گا پر جڑا منافع ہوئے گا نا وہ ادھا تو ہٹا تے ادھا ساڈا ایک بار گننگ ہو گئی نا تے اماں خدیجہ نے جدو سنیا تے کہہ لگی جی مینوں منظور تے دل وچ کہہ لگی جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے تے نہیں نہ کری دے تو دل ہی دے دیتا ان کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو اماں خدیجہ دے نال ایک کمٹمنٹ کر لینا ہن نبی کریم علیہ السلام نو بلایا گیا کہ تجارت دا قافلہ تیار ہے تے تجارت دا قافلہ ملک شام جانا ہے کہ آ جاؤ ادھر نبی کریم آگے میں کتابت پڑھیا کہ ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ جن امیہ بن خلف صفوان بن امیہ اخنس بن شریح جنہیں بڑے بڑے مکے دے تاجر سن انہاں سارے دا سامان اس قافلے چ سی پر انہاں سارے دا ایک پاسے تے اماں خدیجہ دا کلی دا سامان سب تو زیادہ سی اماں خدیجہ دا ایک بڑا پرانا نوکر سی اماں خدیجہ الکبریٰ نے انہوں بلایا تے او پچھلے کمرے چ لے گئے تو جا کے فرما لگیاں میسرہ ہر سال میرا سامان تو لے کے جانا ہے اس بار بھی تو جاوے گا پر اگے مالک بن کے جاندہ سے ہن غلام بن کے جانا ہے میسرہ اٹھ کے کھلو گیا تے کہہ لگا خدیجہ میں تیرا غلام ہوں میں کسی اور دی غلامی نہیں کرنی میں نو کیدا غلام بنا لگی ہے کھڑکی کھول کے نہ تے او نیچے نبی پاک صلی اللہ علیہ وسلم گلی چ اشارہ کیتا کہنے لگی تو او دا نوکر بن کے جانا ہے میسرہ دی نگاہ حضور دے رخ انور تے پئی نا تے بیٹھ گیا تے بیٹھ کے کہنے لگا جی ایدی غلامی کرنی ہے تے تینوں کہن دی لوڑ کوئی نہیں اینو ویکھ کے غلامی کرنو دی کیا کردا ہے میں تیار میں دا غلام بن کے جاواں گا اماں خدیجہ فرما دیا تنخواہ میں تینوں ڈبل دے مانگی پر میرا ایک کم کر کے آویں آکھیا کم کیا اماں خدیجہ فرما لگی محمد نو عرب
وچ لوگ صادق تے امین کہندے نے، پر سنیا کہ سیانے کہندے نے جے انسان دی اصلیت ویکھنی ہوے اودے نال سفر کرو۔ تو سفر تے چلے مینوں آ کے دسی کہ محمد دا کردار کیویں ہے، اصلیت۔ اما خدیجہ الکبریٰ نے میسرہ نو اس چیز دے پیسے دیتے کہ تم محمد دا کردار ویکھ کے آنا۔ ہن گرامی قدر حضرات جدوں قافلہ ٹریا نا، نبی پاک دی پھپھو بھی آ گئی تے چاچے بھی آ گئے۔ ماگر شریف دا کوئی نوجوان ہوئے وہ پہلی بار کم تے جاوے نا تے پیر صاحب کو لاوے گا، حضرت میرے لیے دعا کریو میں باہر چلے ہاں، اللہ میرے کاروبار چ تے میرے سفر چ برکت دے۔ کوئی آ کے ماں دے قدم پھڑ کے آکھے گا امی جی میں سفر تے چلیا پہلی بار، میرا امریکہ دا ویزا لگا، یو کے دا ویزا لگا ہے، میں باہر سعودی عرب چلیا کاروبار لئی تے امی دعا کریو رب برکت دے۔ پہلے دن بچہ کاروبار جاوے ماں دعاواں دے دی، باپ دعا دیندا، مرشد دعا دے، پر جدو کملی والے ٹرے نا جب پہلی بار کاروبار کرن تے نہ ماں سر تے نہ باپ سر تے، پھپھیاں تے چاچے تائے سارے اکٹھے ہو گئے۔ کملی والے نو سینے لا کے جدو ودیا کرن لگے نا تے پھپھو صفیہ نے ویکھیا میرے نبی دی اکھاں چ اتھرو۔ نوجوانوں سیدہ صفیہ قریب آ کے کہن لگیاں وے سونے رونا کیوں ہے؟ میرے آقا نے رو کے فرمایا پھپھو جی مینوں میری امی یاد آئی، اج مینوں اپنی ماں ہویا مینوں یاد آئی، مینوں ابو جی یاد آئے، اج کدے میری ماں زندہ ہوندی سینے لا کے دعاواں دے کے ٹور دی، اج کدے باپ زندہ ہوندا مینوں بڑی شفقت دے نال ٹور دے۔ سیدہ صفیہ بھی رونے لگے پیاں، نبی کریم دے چاچے تائے بھی رونے لگے پے، سرکار سینے لگے روئی جا رہے۔ میاں صاحب فرماندے نے بہت مرے پھر ننگا ہووے، پیر مرنے کنڈ خالی، اے ماں باجے محمد بیٹھا کون کرے رکھوالی، بھائی ماں باج محمد بیٹھا کون کرے رکھوالی۔ اے ٹر گئے نے دلدار بھائی اجڑی بستی نظری آوے، کنڈ دتی جدی ساری زندگی میرے نبی نے اپنی ماں کے باپ دے بغیر گزاریا۔ اسے قبلہ اج ماں تے باپ روندے کرلاندے نے کہ میرا پتر مینوں بلاندا نہیں۔ پر ماپے دی قدر ویکھنی ہوے تے اپنے پنڈ عید والے دن ویکھی ماگر شریف والیو، عید والے دن سارا زمانہ نویں کپڑے پا کے عید مناتا ہوندا ہے، پر جنہاں دی ماما تے باپ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ قبرستان جاندے نے۔ لوگ عید مناندے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندا، کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا۔ وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندا۔ کونین دیوالی نو اپنی ماں تے باپ اس ویلے خوشی دے موقع تے یاد آئے۔ میرے آقا روئے، پھپھیاں نے چاچیاں نے تسلی دے کے ٹریا، قافلہ ٹریا تے اما خدیجہ محل دی اوپر والی چھت تے ٹر گئیاں تے پہلی بار مصطفیٰ نو جدوں جاندا ویکھیا نا تے فرماندیاں مینوں پہلے دن سونے دیاں اڈیکاں لگ گئیاں۔ ادھر قافلہ ٹریا، مکے تو تھوڑی دور گزرے تے اچانک قافلہ رک گیا۔ نبی کریم نے میسرہ نو بلایا، فرمایا قافلہ کیوں روکیا؟ وہ کہنے لگا دو اونٹ بیمار ہو گئے نے، ٹردے نہیں۔ قافلہ اگے اگے جاندا تے اونٹ پیچھے پیچھے جاندے نے۔ حضور نے فرمایا یا اونٹ لے آ تے یا مینوں لے جا۔ کہنے لگا جی اونٹا تو اٹھیا نہیں جاندا، تساں ہی جانا ہے۔ نبی کریم اونٹا دے قریب آئے، انہاں دی کنڈ تے ید اللہ والا ہاتھ پھیریا۔ میسرہ کہندا میں ویکھ کے حیران رہ گیا، اگے قافلہ اگے اونٹ پیچھے سن، ہن اونٹ اگے تے قافلہ پیچھے سی۔
میسرا کہنے لگا میرے دل چ خیال آیا کہ گل جا کے تے واپس خدیجہ نو سناواں. تھوڑا جا اگے قافلہ گزریا نا، میسرا کہندا کہ میں دوران سفر ویکھیا کہ محمد دا سایہ کوئی نہیں. اے میرا بھی سایہ ہے، تہاڈا بھی ہے، دنیا دی ہر چیز دا سایہ ہے، پر میرے نبی دا سایہ کوئی نہیں. اللہ فرما سونے سارے نو دنیا تے دے دیتا ہے، تینوں قیامت نو دیواں گا جدو عرش تو علاوہ کوئی سایہ نہ ہویا، تیرے غلاماں تے تیرا ہی سایہ کر کے موت کر دے. میسرا کہندا سایہ کوئی نہیں، مصطفیٰ دا بے مثل نے محبوب بھی مثل بنایا، وہاں جسم نہیں ہے تو یہاں سایہ نہیں ہے. اگے ٹرے نہ تے ایک ریگستان آیا، تے ریگستان دے اندر ریگستان دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے. اس عیسائیاں دے گرجے دے اندر ایک پادری ہے جدا نام نستورہ راہب. 400 سالوں دی عمر ہے تے ہر ویلے تسبیح تے اللہ اللہ پہ کر دے. اتھوں جدو ملک شام دے قافلے گزردے نے نا، او دے قریب تو گزردے نے. اج بھی جدو ایک قافلہ گزریا نا تے نستورہ راہب پہلی بار اپنے گرجے چوں باہر آیا، اپنے معبد عبادت خانے چوں باہر آ کے نا تے قافلے دے میسرا نو پوچھدا اے جڑا قافلے دا سردار ہے اے کون ہے؟ میسرا کہنے لگا میں بعد وچ دساں گا، پہلے تو دس کے قافلے تے روز گزر دے. تو اس گرمی دے موسم چ کدے کسی نو چھاویں نہیں بیٹھن دی اجازت دتی، اپنے گرجے دا دروازہ نہیں کھولدا، پانی نہیں پلاندا، تے اج کیویں باہر آیا ہے؟ نبی پاک دے چہرے ول ویکھ کے کہنے لگا جے سچی پوچھے تے اج تیرے قافلے دا سردار بڑا سوہنا ہے. میسرا نے دسیا کہ دا نام محمد ہے، مکے دے عربیاں دا سردار ہے تے قریشیاں دے سردار تے کعبے دے متولی دا پوتا ہے. نوجوانوں پادری میسرا نو کہنے لگا میں سوال سے باہر آیا ہوں. کہنے لگا میں انجیل دے پڑھیا ایتھے ایک نبی گزرے گا، آخری نبی نے سے درخت دے نیچے آرام کرنا ہے. کہنے لگا او دن گیا تے اج دا آیا ہوں، اس درخت دے سامنے بہ کے ویکھدا رہیا ہوں، اج تک کسے درخت نال ٹیک نہیں لگائی، کیونکہ دن آخری نبی ٹیک لگاوے گا. جدو محمد نے ٹیک لگائی میں سمجھ گیا آخری نبی ہے. کہنے لگا میں سرائے اللہ دا آخری نبی ہے. کہنے لگا لوگی سمجھ دے میں 400 سال تو عبادت پیا کرنا. کہنے لگا جے سچی پوچھیں عبادت تے بہانا سی، میں تے محمد دی راہ وچ کلی پا کے بیٹھا رہا. میں تے محمد دی راہ وچ بیٹھ کے میں تے محمد دی راہ وچ کلی پا کے زندگی گزاری ہے. میسرا کہندا مینوں خیال آیا آ گل بھی جا کے خدیجہ نو سناواں گے. ہن ملک شام آ گیا. ملک شام دے وچ آ کے نا تے جویں جمعہ بازار لگدا ہے، اتوار بازار کدھر بدھ بازار لگدا ہے، مختلف جگہ تو تاجر آ کے تے اپنی دکاناں سجاندے نا. اے جو اتھے بازار لگدا سی ملک شام وچ لوگ اپنی دکاناں سجاندے سن، پھر منادی کراندے سن کہ آؤ فلاں جگہ دا سامان آیا آ کے خرید لو. ملک شام والے جدو پہنچے نا میسرا کہندا کہ اجے سامان لگایا نہیں، دکان سجائی نہیں، منادی کرائی نہیں، اگے اسی گاہک اڈیک دے ساں. علامہ ملا جامی نے شواہد النبوہ چ لکھیا کہ اج تے عجیب ہی منظر ہو گیا. میسرا کہندا کملی والے میرے کول کھلو گے، جڑا شامی ادھروں بھی گزرے او بھی میری دکان تے، جڑا ادھروں گزرے او بھی میری دکان تے. کہنے لگا جے سامان لگایا نہیں، دکان شروع کیتی نہیں، منادی کیتی نہیں تے گاہکاں دیاں قطاراں لگ گئیاں. میں حیران ہاں کہ اج ہو کی گیا. کہنے لگا کہ میں دھڑا دھڑ سامان بیچ رہا، اور حیرت دی بات یہ کہ مومو منگی قیمت لوگ دے رہے ہیں، کوئی بارگیننگ نہیں کردا، سودا نہیں کردا کہ اتنے نہیں اتنے لے لو. کہنے لگا میں حیران ہویا کہ لوگ سودا نہیں کر رہے. میسرا کے اندر میں تھوڑا جا ریٹ بتا دیتا، پھر بھی کوئی نہ بولے. کہنے لگا میں دوپہر تک ریٹ ڈبل کر دیتا چیزاں دا، پھر بھی کوئی نہ بولے. جس قیمت سے میں مانگنا لوگ اسے قیمت سودا خرید کے جا رہے. میسرا کہندا مینوں خیال آیا میں بڑا سیانا تاجر ہو گیا، میں ڈبل قیمت سامان بیچنا. یہ وجہ سی جڑا اما خدیجہ دے پہلے قافلہ جڑا حضور لے کے گئے، اما خدیجہ نو کئی گنا زیادہ منافع ہویا، ڈبل قیمت سامان بک رہے. اچانک نبی کریم آرام کرنا اندر خیمے چ چلے گئے. ایک بابا وڈیرا آیا تے میسرا کہندا باقی سارے گاہک ہی چلے گئے. میں آکھیا انہاں نوں کی ہو گیا. ایک بابا آیا، انہیں کو کمبل پسند کیتا. کہنے لگا یہ کمبل کتنے دا ہے؟ میسرا کہنے لگا میں ڈبل قیمت دسی نا. تے بابے نے غصے نال گوری پا کے میرے ول ویکھیا تے کہنے لگا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے.
मैसरा कहता मैनू ख्याल आया कि सुबह का तो बोलिया कोई नहीं, ये क्यों बोले। मैसरा दी ते बाबे दी गर्मा गर्मी हो गई ते बाबा बड़े गुस्से च बोल के कहने लगा जे एक कंबल इतने का ना ते मैं सुनया तेरे मक्के दे अंदर एक काबा है ते काबे च 360 बुत ने, जेड़ा सब तो बड़ा तुहाडा खुदा है ओदा नाम हुबुल है। कहने लगा हुबुल दी बुत दी कसम उठा कि कंबल इतने दा है ते मैं इतने दा खरीद लवांगा। चुक बुत दी कसम। नौजवान इधर बाबे दे लफ्ज़ जुमला निकल गया, कमली वाले तक पहुंच गया। नबी करीम अपने हुजरे जो बड़े जलाल पा रहे, बाबे बलवे के फरमान लगे पापा सौदा खरीदना ही खरीदना ही खरीदना ना खरीद, असा कदे झूठे रब्बा दियां कसमां नहीं चुकियां। बाबे दी निगाह कमली वाले दे चेहरे ते पै गई, हाथ जोड़ के कहने लगे सोनिया नाराज ना हो, जिवें आखेगा उवें ही कर लवां। हैरान रह गया, पापा डबल कीमत कंबल खरीद के ले गया। मैसरा कहता मैनू फिर पता लग गया ये माल का सौदा नहीं पे आंदा, मुहम्मद जमाल का सौदा पे आंदा है। नौजवान सारा सामान बिक गया। इधर मैसरा ने मक्के पैगाम भेजा, काफिला वापस आ रहा। अम्मा खदीजा महल की छत से आ जांदियां ने ते रोज सरसते वाल वेखदियां ने, जेड़ा रात शाम तो मक्के वाले आ रहा, कदू कमली वाला आवेगा, कदू कमली वाला आवेगा। असी भी ये सेवाओं से बैठे हाँ, कदू कमली वाला आवेगा। असी भी यार दी महफल सजा के अम्मा खदीजा ने भी रोजाना वेखना ते वेख के फरमा दिया ने याद तेरी दा मैं दीवा पालिया, याद तेरी दीवा पालिया, याद तेरी दीवा पालिया। सुनया भी जा कल्ले जुल्फा अपना ते नाले दा हाथ चुको, इस तरह करके इंज नहीं अज इस तरह करके कटोरे बनाओ। जेड़ा कमाई दे माल दा बेशक ना बोले, पर जेदा लंगर मदीने आउंदा ना वो अज इंज आवाज मारे या कमली वाला अजे ते या सानू बुला लवे। हम सारे मिलके पढ़िए आवी जा गल्ले जुल्फा वालिया, ए जुल्फा वालिया हुनिया भी जा कल्ले जुल्फा वालिया। आमी आमी ना चिरलावी जान तेरे तू बारी, तू है जान ईमान दिले दा, तुझ बिन मैं किस कारी। आवी जा कल्ले जुल्फा वालिया, सै बार जड़ी कोठे ते मैं उतरी सै बार हुण ते आजा कमली वालिया, तू जिते होते मैं हारी। आवी जा कल्ले जुल्फा वालिया, कमली वालिया साडे कोल सिद्दीक़ अबू बकर वर्गा नहीं, साडे कोल अली उमर वर्गा नहीं, साडे कोल हया उस्मान वाली नहीं, साडे कोल शुजा अली वाली नहीं, साडा इश्क भी बिलाल वर्गा नहीं, उदीक भी उवैस वाली नहीं। पर जे कदी आ जाए तेरा जाता कुछ नहीं, साडा कम बन जाता। तो मिल के पढ़िए आवी जा कल्ले जुल्फा वालिया, ए जुल्फा वालिया हुनिया भी जा कल्ले जुल्फा वालिया। अचानक मक्के
دی گلی چ شور مچیا قافلہ آ گیا نبی پاک دے پھپھو تے چاچے تائیاں آئے تے حضور نو گھر لے گئے اما خدیجہ میسرہ نو کمرے چ لے کے گئیاں تے جا کے فرما دیا وے میسرہ وے سچی دسی وے کی ویکھ گیا ہے میسرہ نے دسیا اونٹ ٹھیک ہو گئے سایہ کوئی نہیں وہ پادری نے آکھیا نبی ہے بابے نے آکھیا تے ڈبل قیمت سودا خرید گیا تے اس واری منافع بھی بڑا ہویا ساریاں گلاں سنائیاں تے اما خدیجہ فرما دیا وے چنگیاں چنگیاں سنائی جانا وے کوئی اوجدی بھی سنا تے میسرہ کہنے لگا کیویں سناواں رتبہ کروں بیان کی اس بے مثال دا بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمنہ مائی دلال دا اما خدیجہ نے اسے ویلے نفیسہ نو بلایا اکھیا محمد دے گھر میرا رشتہ لے کے جا ادھر میرے نبی دے چاچے تایا نو تے پھپھیاں نو فکر سی محمد کاروبار کی کرن گے جوان ہو گئے ماں دا سایہ کوئی نہیں باپ دا سایہ کوئی نہیں کاروبار کی کرن گے تو آوازیں کملی والا تو میرے بوے بیٹھا رہے یہ دنیا دی ملکہ چل کے تیرے بوے نہ آوے تو میں محمد رب کون آکھے گا حضرت نفیسہ رشتہ لے کے آئیاں تے میرے نبی دے خاندان نے رشتہ قبول کیتا ہن برات ٹری میرے نبی دی سناواں اوچا جی بولو یہ ساری تمہید تقریر تو ہونا شروع ہوئی ہے بھائی نوجوانوں اما خدیجہ دلہن بن گیا میرے آقا دولہا بن گئے مکے دی گلی چ میرے نبی دی برات جا رہی نبی کریم دے چاچے براتی تائے براتی پھپھیاں براتی نہیں قریش دے عمرہ رؤساء سارے عرب دے سردار براتی نے کیڑے ویلے کو چند دن دے بعد یا صبح اس دولہا رنجمیاں دی برات جاوے گی دیکھا جے سارے رشتہ دار تے عزیزانوں ایدے والدین و بہناں بھائیوں نو بڑی خوشی ہوے گی پر جنہوں سب کو پتہ چاہے ہوے گا او دولہے دا بچپن دا یار ہوے گا کیسا منظر ہوے گا مکے دی گلی چ محمد دی برات جا رہی جنہوں سب کو پتہ چاہے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق بکر سے دیکھے برات آئی اما خدیجہ دے محلے خطبہ نکاح پڑھیا گیا حق مہر وچ اونٹ تے سونا پیش کیتا گیا برات چلی گئی تے دولہے نو اما خدیجہ نے گھر ہی رکھ لیا ہن شادی دی آئی نا پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے تے محمد دے قدمہ چ رکھ دی ویسے سچی بولاں تے سبحان اللہ کہنی سی اور دولت کتنی سی علماء فرماتے نے سیرت نگار کے سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف نبی کریم بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھی نے فرماتی ہیں میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نے کملی والے نظر بھی نہیں سن رہے اج دی عورت 40 سال اپنے مرد نال گزار کے نا تے آخر تے آ کے کہہ دی کہ جدو دی تیرے گھر آئیاں ویکھے کچھ نہیں کھاتا ہی کچھ نہیں پر اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات اربا خرباں دی باپ دادے دی دولت کملی والے دے قدمہ تو وار دیتی تے دولت قدمہ چرا کے کہن لگی سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو اور اوقات نہیں میری اے میرا تے ان مالک تو اور اوقات نہیں میری میں گڈی ہاتھ ڈور خسم دے جیوں رکھے تیوں رہنا
جائز نہیں بچ شریعت اے مندہ خسام نو کہنا آکھیا سب کچھ یار حوالے تیرے جندری جان بھی تیری پھر کملی والا تیری امیری تو بھی صدقے جاواں میرے نبی نے صبح دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ وڈ دیتی تے اما خدیجہ نے آ نہیں آکھیا میں کماندیاں زندگی لگائی ہے تساں وڈ دیا رات بھی نہیں لائی پھر اللہ نے 4 بیٹیاں تے 3 بیٹے عطا فرمائے میری ملت دے نوجوانوں ایک بیٹا حضرت ابراہیم حضرت ماریا قبطیہ چوں باقی ساری اولاد اللہ نے کملی والے نو اما خدیجۃ الکبریٰ چوں عطا فرمائی اچھا جی وہ بھی مرض کر دینا شادی دا موقع ہے بس ایک بات میں اس حوالے نال کر دے میں نوجوان دی شادی ہے اج کل میاں بیوی چ پیار بہت ہوے نا تے تانوں پتہ ہے گھر والے تے رشتہ دار پتہ کی کہندے نے نوجوان دے بارے او میں جملے نہیں بولنا چاہتا مگر کہندے نے مگر اے یاد رکھیو میاں بیوی دی آپس دی محبت نبی پاک دی سنت ہے ایک دن عائشہ صدیقہ تے حضور کٹھے بیٹھے عائشہ صدیقہ نے حضور نو عرض کی یا رسول اللہ اے ذرا دسیا جے تانوں میرے نال کنا کوئی پیار ہے نہیں سمجھے جگ کرے نبی نال پیار رب کرے نبی نال پیار تے او نبی نو پیاں پوچھدیاں دسو تانوں میرے نال کنا کوئی پیار ہے پھر واہ مدینے دے تاجدارا تیرے دسن تو بھی صدقے جاواں اے نوجوان تے دولا بھی میرے ول ویکھ ادھر اے انج کر کے نا میرے نبی نے اپنی کملی دا کونا مبارک پکڑیا تے کونے مبارک نو اے اس طرح کر کے نبی پاک نے گرہ لگائی تے گرہ لگا کے نا تے زور نہ کھینچ کے نبی کریم فرماتے نے عائشہ مینوں تیرے نال اتنا پیار ہے اس دن تو بعد جدوں کملی والے تے اما عائشہ نے کٹھیاں بیٹھنا تے اما عائشہ نہیں سن پوچھدیاں پیار کنا کوئے پوچھدیاں سن او گنڈ دا کی حال ہے نبی کریم نے فرمانا عائشہ اوویں پکی ہے موبائل دا دور ہے انٹرنیٹ دا دور ہے 2025 عیسوی ہے اتنا ماڈرن دور ہے مانگٹ والے تھوڑے اتنے بڑے اجتماع چکے نوجوان اج بھی اٹھ کے دعویٰ نہیں کر سکتا کہ آسی صاحب میں سویرے اپنی بیوی نہ توڑ لگانا نہیں نا پر ویکھ میرا نبی کتنا ماڈرن ہے کہ عائشہ صدیقہ فرما دیا میری تے اب حضور دی شادی ہوئی تے فرما دیا نبی کریم نے میں سفر تے جا رہی تے حضور نے فرمایا عائشہ میرے نہ توڑ لگانیاں عائشہ فرما دیا میں دبلی پتلی سے میں دوڑ لگا دی تھی میں نبی کریم تو اگے گزر گئی اس دن تو بعد جب بھی کٹھے بیٹھنا تھے عائشہ نے کہنا میں اگے لنگ گئی سن فرما دیا کچھ وقت گزریا تے میرا جسم فربا ہو گیا ایک دن حضور نے میں سفر تے جا رہی تھی حضور نے پھر فرمایا عائشہ میرا دوڑ لگانی فرما دیا میں پھر دوڑ لگا دی تھی پر آج اگے حضور گزر گئے تے او اگے جا کے مڑ کے میرے نبی نے فرمایا عائشہ ہن میں نے نہ ماری ہن میں جیت گیا ہوں میرے نبی دا کردار نبی کریم ایک دن غسل کر کے باہر آئے عائشہ صدیقہ جواں دا آٹا لے کے باہر کھڑیاں تے نبی پاک دے جسم تے مل دیتا حضور نے ویکھ کے فرمایا عائشہ اے کی کیتا اج دا شوہر ہوندا تے منہ تے تھپڑ مار دیندا کہ میں ہن غسل کیتا تو پھر جسم دے اوتے آٹا مل دیتا ہے پر میرے نبی دا انداز بھی حضور نے فرمایا عائشہ اے کی کیتا ہے عرض کر دی یا رسول اللہ آپ ہی تے کہندے ہو کہ جواں دا آٹا ملے تے بندہ گورا ہو جاندا ہے پاک واپس گئے واش روم میں دوبارہ غسل کر کے باہر آئے اے جڑا ساڈے بیڑے چ جو لڑائیاں جھگڑے ختم نہیں نہ ہوندے او دی وجہ ہے کہ اساں اپنے بیڑیاں دا ماحول اپنی مرضی دا بنایا ہے میں ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے بیڑے دا ماحول محمد دے بیڑے والا بنا لے ویکھی تیرے گھر چوں ساری لڑائیاں ختم ہو جاندیاں بے برکتیاں ختم ہو جاندیاں اپنے بیڑیاں دا ماحول نبی دے بیڑے والا بناؤ